کملی والے دی محفل دے ادب سیکھو، کملی والے دی محفل دے ادب سیکھو، اتا یاد تے جویں امام بن دین، چار یار حضور دی وچ محفل جویں صبح بن دین جویں شام بن دین، اللہ لوگاں نوں ڈر توصیف کوئی نہیں، جڑے لوگ میلاد منا گئے نے تے دن حشر دے مقبول حسین بزم آقا دی جڑے سجا گئے، سبحان اللہ، آون والے نے پڑھو ضرور سارے، آون والے نے پڑھو ضرور سارے، بھار امت دا جڑے چا گئے نے اٹھو اٹھ کے استقبال کرو، مائی آمنا دے لال آ گئے نے، کئیاں ویکھ کے منیا حضور نوں نہیں، کئیاں ویکھ کے منیا حضور نوں نہیں، اساں سن کے میلاد منائے نے، سبحان اللہ، جے دی کوئی مثال نہیں دنیا تے اودے ورد توصیف پکائے ہوئے نے، سبحان اللہ، بار امت دے سردار چنگے، بار امت دے جنہاں نے چاہے ہوئے نے اٹھو اٹھ کے استقبال کرو، مائی آمنا دے لال آئے ہوئے، سبحان اللہ، شکر ہویا ہے، شکر ہویا ہے، مہمان آ گئے، ہر شانہ دی شان آ گئے، امت دے نگران آ گئے، اس محفل دی جان آ گئے، اٹھ کے تلسی لین بنا لو، نبیاں دے سلطان آ گئے، سبحان اللہ، تیرے یاراں دے مثال کاہی نہیں، آقا تیرے یاراں دے مثال کاہی نہیں، مدینے دے بازاراں دے مثال، سبحان اللہ، آقا تیرے یاراں دے مثال کاہی نہیں، مدینے دے بازاراں دے مثال کاہی نہیں، اللہ دے مثال ہے تے نبی دے مثال ہے، سبحان اللہ، اللہ دے مثال ہے تے نبی دے مثال ہے، ਇਹ ਪੰਜਾਂ ਬਾਰਾਂ ਦੇ ਮਿਸਾਲ ਕਾਹੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਇਹ ਪੰਜਾਂ ਬਾਰਾਂ ਦੇ ਮਿਸਾਲ ਕਾਹੀ ਨਹੀਂ ਮਦੀਨੇ ਦੇ ਬਾਜ਼ਾਰਾਂ ਦੇ ਮਿਸਾਲ ਕਾਹੀ ਨਹੀਂ ਆਕਾ ਤੇਰੇ ਯਾਰਾਂ ਦੇ ਮਿਸਾਲ ਕਾਹੀ ਨਹੀਂ ਮਦੀਨੇ ਦੇ ਬਾਜ਼ਾਰਾਂ ਦੇ ਮਿਸਾਲ ਕਾਹੀ ਨਹੀਂ ਗੰਦਗੀ ਹਜ਼ੂਰ ਦੇ ਨਵਾਸੇ ਦੇ ਹਜ਼ੂਰ ਦੇ ਗੰਦਗੀ ਹਜ਼ੂਰ ਦੇ ਨਵਾਸੇ ਦੇ ਹਜ਼ੂਰ ਦੇ ਸਵਾਰੀ ਤੇ ਸਵਾਰਾਂ ਦੇ ਮਿਸਾਲ ਕੋਈ ਨਹੀਂ مثال کوئی نہیں مدینے دے بازار دے مثال کوئی نہیں کندوی حضور دے نواسے دے حضور دے کندوی حضور دے نواسے دے حضور دے سواری تے سوارا دے مثال کوئی نہیں مدینے دے بازار دے مثال کوئی نہیں آقا تیرے یاراں دے مثال کاہی نہیں مدینے دے بازاراں دے مثال کاہی نہیں چار یار نبی دے قرآن وچوں رہ گئے سبحان اللہ چار یار نبی دے قرآن وچوں رہ گئے اوناں چار یاراں دے مثال کاہی نہیں سبحان اللہ اوناں چار یاراں دے مثال کاہی نہیں مدینے دے بازاراں دے مثال کاہی نہیں آقا تیرے یاراں دی مثال کاہی نہیں مدینے دے بازاراں دی مثال کاہی نہیں ایک بندے جی مینوں آکھیا کہ حضور دے سینے تے وی درد کرے سبحان اللہ میں ہوئے شیر نکل سینہ وی حضور دا تے چھتا رے بتول دے مدینے دے بازاراں دے مثال کاہی نہیں آقا تیرے یاراں دی مثال کاہی نہیں مدینے دے بازاراں دے مثال کاہی نہیں آخری شیر جی سبحان اللہ جتھے توصیف نبی پاک لے تیرے
اللہ کتے توسیف نبی پاک لیتے رہے اوہ جہیا غارہ دے مثال کوئی نہیں سبحان اللہ بازار دے مثال کوئی سبحان اللہ کدر یار دے مثال کوئی نہیں مدینے دے بازار دے مثال کوئی نہیں ماشاءاللہ جزاک اللہ بہت